باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اس نعت چس آئیے، میں سب تو پہلا انتظامیہ دا مبارکباد پیش کرنا، پورے گاؤں نو مبارکباد پیش کرنا جنہاں نے اس محبوب دی محفل سجائی جڑا حسن دا وی نانا ہے، حسین دا وی نانا ہے۔ سیدزادہ تشریف فرمائے، اور جناب بھائی عابد خیال صاحب، میں نو جمع انتظامیہ نے حکم دیتا ہے تے ساری مجبوریاں نو سامنے رکھ دے ہوئے، تے اے ذرا موبائل دو منٹ ہیٹھاں کر لو، انی دیر میں تم لبے ہاں تو تسی وہی موبائل گوا بڑھ ہے، وہی تو سنگ مینوں پتہ کیچ کر رہے ہو بھی کاش لمحات کیچ ہو جاون، تے جڑا اے بھرا بنیندا پے نا مووی، اس وی اس چ روزی کمانی ہے، اندے کول کدی ویڈیو وی لے لی کرو، پروگرام ہی ہووے تے او وڈی وڈی سٹوڈیو بنا رہے ہے، مہربانی کی تو اپا سبحان اللہ کہنے واسطے آئے ہاں، اج ٹائم دی سامنے میرے بھی سہری دا ٹائم ختم ہون والا ہی ہے، بس میں کہنا بذرا کم تیز نال دو تین کلام سن لو، کدا کدا دل کر رہا درود پاک پڑھن واسطے، سارے نے ہاتھ کھڑے کیتے نے بھی ساڈا دل کر رہا، تے جنہاں نے ہاتھ کھڑے کیتے نے تھوڑی جی محبت نال مودت نال ایک واری آواز اچھی کر کے درود پاک شامل ہو جاؤ، صلی اللہ علیہ وسلم۔ ہاں ہاں صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ، مولا کائنات دی فضیلت پڑھ دے پیان، مولا شہر نہیں، ایک شہر دا مولا نہیں، کائنات دا مولا ہے، تکڑے رہنا ذرا دھیان نال دو تین شعر سن لو۔ ہاں نبی آکھیا علی سن ذرا، نبی آکھیا علی سن ذرا، ہن علی نے سننا ہے تے نبی نے سنانا ہے، نبی آکھیا علی سن ذرا، اسا دو جیا کوئی حسین نہیں، جدو میں کہنا دو جیا، ایک ہاتھ مرتضیٰ واسطے ایک مصطفیٰ واسطے، پھر مزہ آئے گا۔ نبی آکھیا علی سن ذرا، اسا دو جیا کوئی حسین نہیں، اچھا میرے جے کسے دیوی نین نہیں، میرے جے کسے دیوی نین نہیں، تیرے جے کسے دی جبین نہیں، نبی آکھیا علی سن ذرا، علی سن ذرا، علی سن ذرا، ایک کوئی شعر پڑھنا ہے علی دی فضیلت دا، کیونکہ میں بوئے تو شروع ہونے لگا، علی بو ہے نا، حضور نے فرمایا میں علم دا شہر ہاں تے علی دروازہ ہے، بندے کندھ تو خیرات منگن گے تے تے پھر بےزتی ہوے گی، جے جے منگتا دروازے تو خیرات منگے تے منگتے نو خیرات مل جاندی، شاہ جی دعا کرنے گے تو میں قدمہ تے ہاتھ رکھ دوں، میں اپنے نعت خانہ دی بھی ہفتہ نظر کروں گا، کشمیر جو ہو رہا ہے تمہیں پتہ ہی ہے، تے سرکار دے غلام بیٹھے ہو، کنے خوش نصیب ہو کہ آزادی والے دن مصطفیٰ دی محفل سجا کے بیٹھے ہو، اے انہاں تو پوچھو جنہاں دے گھر کچھ بھی نہیں جا رہا،
احساس کرو تے علی والے بن کے ذرا طبیعت بناؤ، پتہ نہیں علی سونی لوے تے مولا علی دے صدقے اللہ کشمیر نو آزادی عطا فرمائے. پہلا شعر تے اکو ہی شعر، اس تو بعد نعت دے دو شعر تے بھائی دا ایک مکمل نامہ ہے، وہ بھی نعت دے وچ شامل ہو گیا. میرے سات شعر نے 15 منٹ ہیں جی. علی دی فضیلت دا پہلا شعر تے ایہو ہی آخری شعر. ہائے مصطفیٰ بولے ذرا کر ملاز نصیب دے تیرے نال رشتے قریب دے. مر گیا نا انو پھر نوائے گا کون بیٹا؟ جلدی نال جدو گل کرا ایگو کٹائی کر. ایڈا مر گیا نوائے گا کون؟ اعلان ہوندا حضرات فلاں مدہ مر گیا تے او دا جنازہ بعد کیتا جائے گا. میں کہ نو کون نوائے گا؟ کہے کہ جی نو مولوی صاحب نوان گے. میں کہ حکم شرعی ہے کہ جڑا مر جاوے او دا قریبی غسل دے وے تے ثواب ہے. بس اکو ہی گل، اکو ہی شعر پڑھنا ہے. اے جدوں مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے دنیا تو پردہ فرمایا، پھر حضور دا قریبی کون نکلیا حضور نو غسل دین واسطے؟ محمد دا قریبی کون نکلیا؟ اے بندے سارے جانتے نے کون نکلیا حضور نو غسل دین واسطے. شاہ جی کون نکلیا؟ یعنی علی نکلے. ایتھوں طلب ہے نا پھر قریبی مصطفیٰ دا کون ہے؟ ہاں داد نہ دیویں تیری مرضی ہے. تیرے نال ذرا کر ملاز نصیب دے تیرے نال رشتے قریب دے. میں او دے کلمے نو کی کرا؟ حضور بولے میں او دے کلمے نو کی کرا جنو تیری گل تے یقین نہیں. نبی آنکھیں علی سن ذرا اساں دوجیاں کوئی حسین نہیں. نبی آنکھیں علی سن ذرا. سات شعر جو ایک شعر پڑھی گیا، شعر ہے کہ چھ آبے سب توجہ کرنا تھا. تیرا نوری نوری چہرہ تیری تاہا پاک پیشانی. حضور تے حسن تے جڑا بندہ نہ بولے بندہ کدی بول نہیں سکدا. ہاں تیرا نوری نوری چہرہ تیری تاہا پاک پیشانی. میں ڈھونڈے آیا عالم سارا. اگلے شعر تے ہاتھ اٹھانے تسا خود بخود. میں ڈھونڈے آیا عالم سارا تیرا ملیا کوئی نہ آسانی. تیرا نوری نوری چہرہ تیری تاہا پاک پیشانی. چودھری حبیب اللہ صاحب شاہ جی ابلا عابد بھائی اجتماع حضور کر دے عاشقاں دا دو شعر پڑھنے نعت دے. اجد میرا بھائی بیٹھا ہے ٹوپی والا ہے میرا دوست بیٹھا ہے. اس تو ادھے عاشق ادھر نے تے قدرتی ادھے ادھر نے. ایک شعر تہانوں دینا تے ایک انہاں دینا تے تہاڈی سبحان اللہ سننی ہے. ایک کیڑا چاک ہے دوستو؟ 23 بڑا اچھا والا ایویں نہ. بس اج ذوق لینا ہے بندے دل دے تھوڑے نہ ہون تھوڑے لگدے نہیں. ہاں تیرے حسن تے محبوبا خود یوسف بھی قربان. بھائی سارے حضرات کھڑے ہو جاؤ سلام پڑھ لیے. مصطفیٰ جانِ رحمت پھیلا ہو سلام شمعِ بزمِ ہدایت پھیلا ہو سلام. جس طرف اٹھ گئی دم دم آ گیا اس نگاہ عنایت پھیلا ہو سلام مصطفیٰ جانِ رحمت.
رحمت پہلا یا الہی صدقے آل رسول یہ سلام کاروبار وچ برکتاں عطا فرماؤ، دن دگنی رات چگنی ترقی کامیابی عطا فرماؤ، میرے مالک اس پنڈ اتنے کروڑ ہار رحمتاں دا نزول عطا فرماؤ، اس پنڈ دیاں تندرستیاں بیماریاں دور عطا فرماؤ، پنجن پاک دی محبت اہل بیت دا عشق نصیب عطا فرماؤ، الہی خیر گردانی بہت کے شاہ جی نانی، امداد کن امداد کن، از رنج و غم آزاد کن، در دین و دنیا شاد کن، یا غوث العظم دستگیر، المدد المدد یا غوث العظم دستگیر، بدرگاہ رسول اللہ حضوری جناب شاہ سلیمان پیر نوری، بدرگاہ رسول اللہ حضوری جناب شاہ سلیمان پیر نوری، شمس تاباں در جہاں شاہ سلیمان پیر ما، ہست در دنیا و دین آباد شاہ ہم رہنما، صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ و نور عرشہ و زینت فرشہ و اہل بیتہ و ذریاتہ سیدنا محمد